ممنون اور مشکور ہاں استاد محترم دا کہ ساڈے اس گاؤں دے اندر تشریف لے کے آئے. اللہ پاک انہاں دے عمل دے اندر، علم دے اندر، صحت دے اندر برکت عطا فرمائے. ہن مختصر جی نظم پڑھنے واسطے، مختصر جے ٹائم واسطے تھوڑے سامنے تشریف لے نے جناب عمر سعید صاحب. انشاءاللہ پھر استاد محترم دا خطاب ہوئے گا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سب سے پہلے اللہ تعالیٰ کا شکر ادا کرتا ہوں کہ جس اللہ رب العزت نے حمد و نعت پڑھنے کی توفیق عطا فرمائی. اللہ سے دعا ہے میں جو کچھ پڑھوں اللہ اپنی بارگاہ میں قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے. آقا کی شان پہ چند اشعار. تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. ساتیاں تے اللہ نے عزتاں بدھائیاں نے سنتا رسول دیاں ساڈے گھسے آئیاں نے. ساتیاں تے اللہ نے عزتاں بدھائیاں نے سنتا رسول دیاں ساڈے گھسے آئیاں نے. کیوں بدعتاں تے عمل کماواں کیوں رسماں پیچھے میں جاواں. شانہ پیر دیاں بدر منیر دیاں. تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے ساریاں اماماں چوں امام ساڈا اچا ہے. قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے ساریاں اماماں چوں امام ساڈا اچا ہے. ذرا محبت دے نال کہہ دو سبحان اللہ. قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے ساریاں اماماں چوں امام ساڈا اچا ہے. او دے قدماں دے وچ رل جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. حضرت عمر دی شان تے چند اشعار پیش کر کے اجازت چاہوں گا. عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. ابن خطاب بولن نہیں جد لب کھول دائیں. ابن خطاب بولن نہیں جد لب کھول دائیں. بن جاندے قرآن عمر جو بول دائیں. بن جاندے قرآن عمر جو بول دائیں. پڑھ کے ویکھ بخاری مسلم ترمذی مشکاتاں. عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں. عمر دے نال پیار کرنے والے ہاتھ چوک کے سبحان اللہ کہو کھاں. دونوں ہاتھ چوک کے دونوں ہاتھ چوک کے. پتر غلالی ماں تو جان فدا کر دیں. پتر حلالی ماں تو جان فدا کر دیں. چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں. پتر حلالی ماں تو جان فدا کر دیں. چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں. اوے کمی آپ دساوڑ اپنی اوقاتاں.
عمر عمر گئے عمر عمر دیاں میرے نال مل کے پڑھو عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دیاں روج تے شباب لئی دین اسلام دیاں روج تے شباب لئی رب دی پسند بھی تے ابن خطاب عمر دا نام کفر تے بھاری گے عمر نو جان سو جان دی خلقت ساری گے روک سفر ہویا حکم غلام نو جاری گے اٹھتے بہ جا پیدل میری باری گے اوے پیری ڈگ پہ راغب پڑھ کے توراتاں عمر عمر گئے عمر عمر دیاں عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔